جڑے غریب صحابہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے صحابہ صفا حضرت ابو ہریرہ فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ کہ 70 دے قریب اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ آمدے نے میں اپنی اکھاں نال ویکھیا اے نا صحابہ دے کول اللہ اکبر کوئی مکمل لباس نہیں ہے لیکن اللہ حبب الیکم الایمان إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون آمنت بالله صدق الله مولانا العظيم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء محبوب کبریاء ساری کائنات دے سردار جد الحسن والحسین میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے انگن لا تعداد بے حد و حساب درود و سلام ہون بڑے ہی احترامہ دلائق میرے بزرگوں عزیز ساتھیوں نہایت ہی احترامہ دلائق میری معززات اسلامی ماں بہنوں اور سامعین و حضرات آج دے اس خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے دل دی کفیت دے حوالہ دنال انشاءاللہ تذکرہ کرانگا اللہ ذوالجلال کو لو دعا ہے رب کائنات صحیح معنی اندر بیان کرندی توفیق عطا فرما دے فقیر سمیت اللہ سب نو عمل کرن دی توفیق عطا فرما دے رب ذوالجلال نے باقاعدہ قرآن دے اندر اس بات دا حکم جاری فرمایا ہے کہ صحابہ اکرام دے
دلاں نو میں دیکھیا ہے حضرات، جنہ دلاں دے بارے رب ذوالجلال خود اس بات دی گواہی پیش کر دین کہ او کامل مومن نے، او ایمان والے نے، اور باقاعدہ رب ذوالجلال نے اس بات دا بھی حکم جاری فرمایا کہ تواڈے ایمان اس طرح ہونے چاہیے نے کہ جس طرح صحابہ دے ایمان نے۔ حضرات، صحابہ اکرام میرے اور تساں دے واسطے زندگی اندر اسوہ حسنہ نے۔ آج انسان کلمہ پڑھدا اور کلمہ پڑھن تو بعد چاہیدا تے وے کہ دل دی دنیا بدل جائے، دل دی کیفیت بدل جائے، پر افسوس کلمہ پڑھ کے بھی دل اندر کدورتا، دل اندر کینہ اور بغض، کلمہ پڑھ کے بھی ایک دوسرے دے ویری، کلمہ پڑھ کے بھی دل صاف نہیں۔ حضرات، میرا یہ بات بیان کرن دا مقصد کہ صحابہ دے دل اور ساڈے دل کیسے نے، اونا دلاں دے اندر کنی محبت ایک دوسرے واسطے آیا کہ اونا بھی اس نبی دا کلمہ پڑھیا ہے جس نبی دا اساں کلمہ پڑھے ہے۔ فرق ہے اونا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے انور دا دیدار فرمائے اور صحابی بن گئے۔ حضرات، اونا دے دل دی کیفیت دے کیا کہنے، جس وقت صحابہ اکرام نے دین اسلام نو قبول فرمایا، ویلا زندگی دے اندر جیڑا بھی آیا کلمہ پڑھن تو بعد اونا برائی نو اختیار نہیں کیتا، برائی دے رستے نو اختیار نہیں کیتا، بلکہ دین اسلام تے کار بند رہے نے۔ حضرات، رب ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام اور اونا دے دل دی کیفیت، کاش آج مسلمان اس کیفیت نو اپنے اندر اپنا لے
اور صحیح معنی دے اندر مسلمان بن جائے اور دائی دے رب ذوالجلال اعلان فرما رہے نے اللہ فرمام دے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندیاں دے سامنے تے اپنی امت والیانو اس بات دا اعلان فرما دیو اللہ فرمام دینے والا کن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اللہ ذوالجلال نے صحابہ دے ایمان نو اور اونا دے دل نو اللہ نے انج کر کے بیان فرما دیتا ہے۔ اللہ فرمام دینے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، فرمایا میں رب ذوالجلال نے تو آڈے دلانو ایمان المزین فرما دیتا۔ اللہ فرمام دینے إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، اور تواڈے دل دے اندر اے گناہ دے بارے نفرتاں پا دیتیاں۔ اللہ ذوالجلال فرماندے نے میں صحابہ دے دل نو ایمان روشن فرما دیتا۔ اللہ فرماندے نے میں مزین کر دیتا اور کفر اور فسق جیڑا اینا تو دور کر دیتا، اینا تو اللہ اکبر اینا دے دل اندر نفرتاں پیدا کر دیتیاں۔ کس واسطے؟ گناہ بارے، کفر بارے، فسق بارے اللہ نے نفرتاں پیدا کر دیتیاں۔ تے اللہ فرمام دینے اولئک هم الراشدون، اور فرمایا اے لوگ نے جڑے ہدایت یافتہ نے حضرات نبی دے صحابہ نے جنہ دے دل دے بارے رب اعلان فرمام دے جا رہے نے میں صدقے جاواں ایک کون نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی نے حضرات چاہے او ناتے حالات جیسے بھی ہوندے، چاہے امیری اندر ہوندے، چاہے غربت اندر وقت گزار دے، پر میں صدقی جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اے جناب اللہ اکبر اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ ہر حال دے اندر اینا دے دل اندر اللہ دی محبت ہوندی، اینا دے دل دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیار ہوندا، چاہے جیڑے بھی حالات ہوندے۔ مینوں یاد آیا صحیح بخاری دے الفاظ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے
آمدے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے صحابہ صفا جڑے سر اللہ اکبر جڑے غریب صحابہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے صحابہ صفا حضرت ابو ہریرہ فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ کہ 70 دے قریب اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ آمدے نے میں اپنی اکھاں نال ویکھیا اے نا صحابہ دے کول اللہ اکبر کوئی مکمل لباس نہیں ہے، اگر چادر ہے وے تے لگ بنن واسطے کوئی کپڑا نہیں ہے، اگر اللہ اکبر کسے صحابی دے کول ایک چادر ہے، کسے دے کول 2 چادرانے اور کسے کول جوتی ہے ہی نہیں، اللہ اکبر۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اینا صحابہ صفا نو میں ویکھیا ہے کہ اینا دے حالات انج دے ہوندے، اگر کسے کول ایک چادر ہے نا اگر آپ نے جسم دے لیندہ اللہ اکبر کوئی صحابی تے آئے اپنی شرمگانو آئے اپنے کپڑیاں دے نال ہتھاں نال ڈگ دیاں نظر آ جام دے آئے کتے صدری نہ ظاہر ہو جائے۔ حضرات زدی غور تے کرونا اونا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اونا صحابہ تے آئے جنہ دین اسلام واسطے اپنا وطن چھڑ دیتا، جنہ دین اسلام واسطے سونیا غربتاں برداشت کر لیاں، جنہ دین اسلام واسطے اللہ اکبر آئے پورے کپڑے نہیں ہے تے پھر بھی رب دا شکوہ نہیں کیتا، اللہ اکبر۔ مینوں شہاد آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک کون صحابہ نے اللہ اکبر جنہ دا دل ہوئی کر دے کہ ود تو ود کے اسی ایک دوسرے تو نیکیاں جمع کر لئیے، اسی ایک دوسرے نال ود کے اسی نیک عمل کر جائیے، اللہ اللہ۔ سونیا ہونتے دنیا دار آمد ہے اندے دل اندر یہی ہے آمد ہے میں جناب ایک دوسرے تو ود کے اللہ اکبر محل بنا لا، آمد ہے ایک دوسرے تو ود کے میں کوٹھی تعمیر کر لا، آمد ہے میں اپنے اللہ اکبر اگر میرے جناب بھائی دے کول اگر اعلیٰ قسم دی گڈی ہے تے میں اندے نالوں زیادہ بہتر لے کے انہوں دکھاواں گا، ہائے حسد تے بغض تے قدورتاں لے کے بہ گئیاں۔ او سونیا جے تینوں اللہ اکبر تیرے بھائی نو رب نے نعمت دے دیتی ہے تے تینوں سڑن دی کی لوڑ ہے، او تیرے ہمسائے نو رب نے نعمت دے دیتی ہے تے تیرے سینے چے بغض کادا ہوندا ہے، او عطا تے رب دی ہے، او کسے تے فضل کر جائے تے عرشاں والا رب کر جائے۔ ذالک فضل اللہ یؤتی من یشاء، او میرا رب جن دے تے چاہے اپنا فضل کر دے، اللہ اللہ۔ اے منافق بندے دی علامت ہویا کر دیے کسے نو ویکھے ان دی عزت نو اللہ اکبر اپنے سینے اندر بغض پیدا کردا ہے، حالانکہ ساریاں عزتہ دین والا تے عرشاں والا خدا ہے، اللہ اکبر۔ میں جڑی بات کر رہے ہیں کہ صحابہ دے دل کیسے نے، اللہ اکبر۔ ہائے صحابہ بعض امیر بھی ہے سر اور بعض صحابہ غریب بھی ہے سر، اللہ اکبر۔ تے جڑے امیر صحابہ او جناب کتے اللہ دے رستے اندر مال خرچ کر رہے نے، کتے جناب بیوہ تے خرچ کر رہے نے، کتے یتیم تے خرچ کر رہے نے۔ او امیر صحابہ اللہ اکبر کتے یتیمہ تے خرچ کر رہے نے، اللہ اکبر۔ تے جڑے جناب غریب صحابہ نا اونا دے دل اندر اے بات آ گئی، اونا سوچیا اے تے امیر صحابہ جڑے مالدار نے اے تے بڑے طریقے نہ نیکیاں کما رہے نے، اے تے بڑے سلیقے دنال اور کتے مال دے کے اور کتے جناب اللہ
اکبر کھان پین دے کے اللہ اکبر اللہ نو راضی کر رہے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے سارے غریب صحابہ اے نا آپس اندر مشورہ کیتا کیوں نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اسی جا کے اے سارے حالات بیان کر دئیے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول اے سارے غریب صحابہ آ جاندے نے انج آقا دے قریب بیٹھ جاندے نے تے آمدے نے سونیا نبیاں تانوں پتہ تے ہے وے اسی غریب ہاں پر سونیا او جڑے تواڈے صحابہ جنہاں کول مال ہے وے او تے اللہ اکبر اللہ دے رستے اندر مال خرچ کر کے اللہ نو راضی کر جاندے نے پر ساڈے کول مال تے ہے کوئی نہیں کہ اسی اللہ نو راضی کر سکیے تے میں صدقے جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے میرے صحابہ انج کریا کرو نا کہ نماز تو بعد جیڑیاں تسبیحاں نے آقا فرماندے نے نماز تو بعد اللہ اکبر تسبیحات پڑھ لیا کرو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے صحابہ آقا علیہ السلام کو لے عمل لے کے اللہ اکبر اپنے اپنے گھر چلے جاندے نے حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے غریب صحابہ اے نماز تو بعد تسبیحات پڑھنیاں شروع کر دیتیاں نے اللہ اللہ اے نا امیر صحابہ تک بھی ایک خبرہ پہنچ جاندیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں نماز تو بعد تسبیحات پڑھن دا حکم جاری کر دیتا اللہ اکبر آقا فرماندے نے 33 دفعہ سبحان اللہ پڑھ لیا کرو الحمدللہ پڑھ لیا کرو اللہ اکبر پڑھ لیا کرو تے اینا امیر صحابہ نے بھی یہ تسبیحاں پڑھنیاں شروع کر دیتیاں اللہ اکبر ہون اینا امیر صحابہ نے جدو تسبیحاں پڑھنیاں شروع کر دیتیاں نا تے اینا دے دل اندر اللہ اکبر خوئی کفیت اللہ اکبر پہلا تے اینا کل مال بڑا سی اینا غریب صحابہ نے سوچیا اینا کل مال پہلا بڑا سی اللہ دے رازے رستے اندر خرچ کر دے سر ہون آقا نے جیڑیاں سانو تسبیحاں دسیاں سر اونے تسبیحاں بھی پڑھن لگ پینے ہائے صحابہ اے غریب صحابہ میرے آقا دے پھر کول آگے بہ جام دینے آقا نو آم دینے سونیا تو جو میرا رکھیا جی حضرت صاحب آقا علیہ السلام نو آگے آم دینے سونیا اللہ اکبر اونا امیر صحابہ نے اے تسبیحاں بھی اپنا لیاں نے اللہ اللہ تے میں صدقے جاواں میں حدیث اندر پڑھ رہا سا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا مسکرا پہندے نے آقا ہاس پہندے نے تے آقا فرمام دینے میرے صحابہ کی ہویا اگر وہ تسبیحاں پڑھ دینے اے جڑا مال دیتا ہے وی تے اللہ نے دیتا ہے اے دے اندر میرا کیا کاسا لے اللہ اکبر سونیا پتہ اے لگ دے پیا او نبی دے صحابہ نے جنہ ایک دوسرے تو ود کے اللہ اکبر نے کیاں اللہ اکبر حاصل کر لیاں نے او نبی دے صحابہ نے جنہ ایک دوسرے تو ود کے عمل کر لینے تاکہ اللہ دی رضا مل جائے حضرات نے نبی دے صحابہ دے دل او نہ دے دل دی گفیت وے اگر ایک صحابی عمل زیادہ کر رہا ہے اون دا دوسرے دا بھی دل کرد ہے میں ایم دے تو ود کے عمل کر جا اللہ اکبر سبحان اللہ ایک کون نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے اللہ اکبر مینوں یاد آیا
چاہے اللہ اکبر اینا تے امیری ہوندی اللہ اکبر تے صحابہ دے دل پھر بھی نہیں سن بدل دے ہونتے ویندی ہو نا بندے کو جناب پہلا بندہ غریب ہے تے جناب حالات کچھ ہور ہوندے نے بندہ جناب غریب ہوندہ ہے اللہ اکبر تے میں ویکھے ہے جناب کئی حالات گھران دے انج دے ہوندے نے بندہ غریب ہوندہ ہے تے پھر گھر دیاں عورتاں بھی پردہ کر لیندیاں نے عاجزی اختیار کر لیندیاں نے تے جناب ذرا کو مال آ جائے اللہ میری توبہ پردہ بھی اتر جامدہ ہے حیا بھی اکھاں چو ختم ہو جامدہ ہے گھر دے حالات ہی بدل جامدے نے ان کی ہے جناب ساڑھے کل پیسہ آگے ہے اللہ میری توبہ اسی ہوں جناب اللہ میری توبہ اسی جناب ہوں نکلاں تارانگے تے جناب انڈیا دیا نکلاں پاوانگے اونا جیسا لباس پاوانگے اونا جیسا اٹھن بیٹھن اپنا بناوانگے اللہ اکبر آج تے مسلمان کل پیسہ آمدہ ہے او جناب حیا ختم ہوندہ نظر آمدہ ہے پر میں صدقی جاواں او نبی علیہ السلام دے صحابہ اگر امیری اندر بھی آ جامدے حضرات اونا دے دل نہیں سن بدلیا کر دے اللہ اکبر اونا دے ایمان دی کفیت نہیں سی بدل دی بلکہ اونا دا ایمان ہور ود جامدہ اور اللہ دے رسی اندر اپنا مال خرچ کر جام دے منو یاد آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عبد الرحمن بن عوف کو رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبد الرحمن بن عوف اینا دے بیٹے حضرت ابراہیم فرمان دینے اے جناب حضرت عبد الرحمن عوف ہم دینے میرے والد صاحب نے میرے ابا جان نے روزہ رکھے آئے بات سمجھن والی ہے ہم دینے میرے ابا جان حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے روزہ رکھیا ہوئے آمدے نے افطاری دا ٹائم ہو جامدہ ہے تے آمدے نے انج کر کے دسترخوان لگ جامدہ ہے اللہ اکبر جدو دسترخوان لگ جامدہ ہے آمدے نے دسترخوان دینا افطاری دینی سامان رکھ دیتا جامدہ ہے اے میوے جات رکھ دیتے جامدے نے اے پھل رکھ دیتے جامدے نے تجراب ابراہیم فرمان دینے کہ میرے باپ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اینج کر کے دسترخوان بیٹھے نے ہائے اپنے سامنے نہ پھلانو ویکھیا اللہ اکبر ہائے افطاری دا وقت ہون والے تے اینا پھلانو ویندے نے ہائے ویندیاں نا اینج کر کے گلاں کرنیاں شروع کر دیتیاں اللہ اکبر آمدے نے او مصعب بن عمیر شہید ہو گیا اللہ اکبر آئے اپنے ساتھی نو یاد کر دینے نبی دے صحابی دی شہادت نو یاد کر دینے آمدے نے او مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ او تے دنیا تو چلے گئے او نا شہادت دا رتبہ پا لیا پر او نا دے کفن دی کفیت سی اللہ اکبر اونا دے کفن واسے ایک چادر میسر آم دیئے سونیا خور دے گرنا اللہ اکبر اونا صحابہ دے دل تے اونا دے ایمان دی کفیت اللہ اکبر حضرت عبد الرحمن بن عوف اینڈ دسترخوان دے بیٹھے نے سامنے میوے ویکھے نے پھل ویکھے دسترخوان دے آئے دل دی کفیت نوٹ کرے آجے حضرت مصعب بن عمیر نو یاد کرنا شروع کر دیتا آمدے نے او تے شہید ہو گئے او تے رب دیاں جنتاں اندر چلے گئے او واہ مصعب تیری قسمت دے گیا گہنے آمدے نے او
انہاں دی کیفیت وے انہاں دی غربت دے حالات سن کہ ایک چادر میسر آئی ہے اگر چہرے تے چادر دیتی جاندی ہے آئے پیر ننگے ہو جاندے نے اگر پیراں تے چادر دیتی جاندی ہے آئے چہرہ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ دا اللہ اکبر ننگا ہو جاندہ ہے تے حضرت اللہ اکبر عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ آئے اپنے اپنوں ملامت کر دے نظر آ جاندے نے آمدے نے اللہ نے انیاں نعمتاں دے دیتیاں نے پتہ نہیں اللہ نے دنیا تے جزا دے دینی ہے اللہ اللہ میں حدیث اندر پڑھ رہا سوں اللہ اکبر اے سما یبگی تارا قداما حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اے بات کہندے نے تے نالے رونا شروع کر دیتا ہے آئے اللہ نے آج سانو انیاں نعمتاں دے دیتیاں نے آئے میرے دسترخوان تے انیاں نعمتاں پیاں نے پر حضرت مصعب بن عمیر نو تے کفن بھی پورا نہیں سی آیا پتہ نہیں اللہ نے سانو دنیا تے نعمتاں پوریاں ہونے دے دینیاں نے آخرت چے پتہ نہیں حصہ بھی ہونا کہ نہیں آئے رونا شروع کر دیتا تے بیٹا آمدہ میرے ابا جان نے کھانا چڑھ دیتا ہے حضرات ایو نبی دے صحابہ نے اللہ اکبر آئے امیری دے ویلے اونا دے ایمان دی کفیت نہیں بدلی امیری دے ویلے آئے مالدار ہون دی حسیت دنائے آئے امیری دے ویلے سونے اونا دی کفیت نہیں بدلی اے او نبی دے صحابہ نے پر سونے تیرا دل کیوں بدل جامدہ ہے تیرے کل پیسہ آ جائے پرانو پرانیوں سمجھدا تیرے کل مال آ جائے اپنی بینو گھروں تک گے گدے دینا ہے تیرے گل مال آ جائے اپنے ماپیاں دی حیا کردہ نظر نہیں آمدہ تیرے گل مال آ جائے ہمسائے نو ہمسایہ نہیں ہوں سمجھدا تیرے گل مال آ جائے آئے غیرت دا جنازہ نکل جامدہ ہے پر نانا او سونے تے دنیا دی دولت آن چان والی ہے اے تے آگے اللہ اکبر مگ جانی ہے پر میں جڑی بہت سمجھامدہ جا رہے ہیں اے نبی دے صحابہ نے اللہ اکبر جنہ دے دل نے رب ایویں دے قرآن اندر اعلان نہیں فرما رہے اللہ فرمان دینے ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون اے او نبی دے صحابہ نے اللہ اکبر جنہ دے دل دی کفیت عرشاں والا رب بیان فرما رہے نے سبحان اللہ اللہ فرمان دے نے محمد رسول اللہ اللہ اکبر صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے گون صحابہ نے جنہ دے دل دی کفیت میں صدقے جاواں رب بیان فرما رہے نے اللہ فرمان دے نے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم میں صدقے جاواں ایک کون نبی دے صحابہ نے جنہ دے دل دی کفیت عرشاں والا رب بیان فرما رہے ہیں میں صدقی جاواں اللہ فرمان دے نے میرے نبی دے او صحابہ نے رحماء بینہم آئے آپس اندر نرم سن کون آئے آپس اندر نرم سن پھر میں کیوں نہ کہہ دیاں اے شک نہ کر صحابت
حق چار یار ہیں، اور شک نہ کر صحابت حق چار یار ہیں، سونی کملی والدے سونے رشتے دار ہیں، سونی کملی والدے سونے رشتے دار ہیں، شک نہ کر صحابت حق چار یار ہیں، شک نہ کر صحابت حق چار یار ہیں، سونی کملی والدے سونے رشتے دار ہیں، رحماء بینہم پر ذرا قرآن وچ رحماء بینہم پر ذرا قرآن وچ ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان وچ، ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان وچ، تیرے وصال نال مصطفیٰ دے گئے گزار ہیں، تیرے وصال نال مصطفیٰ دے گئے گزار ہیں، سونی کملی والدے سونے رشتے دار ہے، کل سیاب جلتی ہیں ساڈا ایمان ہے، کل سیاب جلتی ہیں ساڈا ایمان ہے، خاص کر صدیق عمر تے رب دا بہت احسان ہے، کل سیاب جلتی ہیں ساڈا ایمان ہے، خاص کر صدیق عمر تے رب دا بہت احسان ہے، مدنی دے نال ویکھو لیٹ وچ مزار ہے، سونی کملی والدے سونے رشتے دار ہیں، شک نہ کر صحابت حق چار یار ہیں، شک نہ کر صحابت حق چار یار ہیں، سونی کملی والدے سونے رشتے دار ہیں، اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے، اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے، جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے، اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے، جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے، دین دے صحابہ پاک دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں، دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں، سونی کملی والدے سونے رشتے دار ہیں، میں دا صدقی جاواں رب ذوالجلال نے ایویں تے اعلان نہیں فرمایا، اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، اے او نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے اللہ فرماندے نے انہاں دے دل جڑے سر آپس اندر نرم سر، اللہ فرماندے نے او نبی دے صحابہ نے انہاں دے دل کفار واسطے سخت سر، سبحان اللہ سبحان اللہ، آقا فرماندے نے رب نے اعلان فرمایا اے او نبی دے اللہ اکبر، اللہ فرماندے نے اے
میرے نبی دے صحابہ نے اللہ اکبر اے سونے جنہ دے سجدیاں دا تذکرہ میرا رب کر رہا ہے اے او نبی دے صحابہ نے سونے جنہ دے متھے دی اللہ اکبر نشانی محراب دا تذکرہ رب خود کر رہا ہے اے او نبی دے صحابہ نے جنہ دا تذکرہ رب اس بات دا اللہ اکبر واضح کر رہے نے کہ انہاں دا تذکرہ پہلیاں کتاباں اندر بھی ہے وے انہاں دا تذکرہ تورات اندر بھی ہے وے انہاں دا تذکرہ انجیل اندر بھی ہے وے حضرات او نبی دے صحابہ نے اللہ اکبر اے جنہ دے دل دی گواہی تورات دیندی ہے بھئی اے او نبی دے صحابہ نے جنہ دے دل دی گواہی انجیل دیندی جا رہی ہے اے او نبی دے صحابہ نے حضرات جنہ دے دل دیاں گوائیاں پہلے صحیفے دے رہے نے اے او نبی دے صحابہ نے رب ذوالجلال دی قسم اے جڑا ساری کائنات دا رب دے رہا ہے اے او نبی دے صحابہ نے اللہ اکبر کون نبی دے صحابہ اونا دے دل دی کفیت بیان کرنا چاہنا اللہ اکبر ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی دا سونے واقعہ سنا کے میں تیرا ایمان تازہ کرنا چاہنا تے کدی کلا بے کے سوچی آیا کہ میں بھی اس نبی دا کلمہ پڑھے ہیں جس نبی دا کلمہ صحابہ اکرام نے پڑھے ہے میں تے اس نبی دا کلمہ پڑھے ہے جس نبی دا کلمہ نبی دے صحابہ نے پڑھے ہے مینو شہد آیا حضرت عبداللہ بن عمر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اینڈ سفر تے نکلے نے ہر ساتھی نال نے تے چل دیاں اینڈ جنگل دا سفر کر دے جا رہے نے تے میں صدقی جاواں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے ایک منظر ایسا ویکھیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے آندے نے میں گیوینا اے بندہ تو بودینا اللہ اکبر بکریاں چراندہ پیا اے جنگل اندر بکریاں چراندہ جامدہ حضرت عبداللہ بن عمر فرماندے نے میں انج کر کے آواز دے دینا آندے نے ساتھیاں نے انج کر کے دسترخوان لگا دیتا ہے کھانا لگ جامدہ ہے تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے آندے نے میں آواز دے دیتی ہے آنا دوستا آنا ساڑھے نال بے کے کھانا کھا لے اللہ اکبر اے بکریاں چران والا ہے بھی نبی دا صحابی ہے اے آمدہ اللہ والے ہو میں کھانا نہیں کھاواں گا ان دی وجائے وے میں روزے دی حالت دندرا تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میں بڑا پشیمان ہونا آمدے نے میں حرانی رہ جانا آئے شکر دوپہر ہے آئے شدت دی گرمی ہے تے اس بندے نے روزہ رکھیا ہوا ہے اللہ اکبر حضرت عبداللہ بن عمر فرماندے نے آمدے نے پہلا میں تے سوچیا آیا کہ میں بندے نو چیک تے کراں اس نبی دے پروانے نو میں ویکھاں تے صحیح اندے دل اندر کنا کو ایمان ہے اللہ اکبر حضرت اللہ اکبر حضرت عبداللہ بن عمر فرماندے نے اچھا تو نہیں اللہ اکبر ساڈے نال بہ کے کھانا تے انج کر اے بکری ایک سانو دے دے اینو ذبح کرانگے اللہ اکبر تینوں بھی فائدہ پہنچے گا اللہ اکبر اندے گوشتوں تو افطاری بھی کر جائیں جا کے گھر بھی کھا لیں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے انی بات کہہ دیتی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے بکریاں
چران والا پروانہ ہے حجے غلام سینا اے کہن لگا اے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اے بکریاں میریاں نہیں اے بکریاں میرے مالک دیاں نے حضرت عبداللہ بن عمر فرماندے نے آیا کہ تیریاں بکریاں نے کوئی گل نہیں کیڑا تینوں تیرا مالک ویندا پیا اللہ اکبر حضرت عبداللہ بن عمر اللہ اکبر چیک کرنا چاہ رہے نے نبی دے صحابی دا ایمان اللہ اکبر دل دی کفیت حضرت عبداللہ بن عمر فرماندے نے لہانا پیارا بکری ذبح کر لینے تے جا کے اللہ اکبر اپنے مالک نو کہہ دیں اللہ اکبر کہ جناب بگیاڑ آیا سی آئے بکری لے کے چلا گیا اپنے مالک سامنے اینے کو گل کر دیں اے جناب چرواہا کہن لگا آمدہ اے عبداللہ بن عمر کیوں ہے اگر میرا اللہ اکبر مالک نہیں ویندا اللہ اکبر تے بکریاں دا چرواہ اسمان دی طرف نظرہ اٹھامدہ ہے اینج کر کی انگلی دا اشارہ کر دیندہ ہے آمدہ آئین اللہ حضرت عبداللہ بن عمر جی منو دسو میرا مالک دے دور ہے اللہ کی تھے سبحان اللہ اے بندہ چرواہ کہن لگا آئین اللہ اگر میرا مالک منو نہیں فیندہ میرا رب تے منو فیندہ نا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جدے اس ساتھی دے جملے سنے تے حیرانی رہ جام دینے ہائے دل دی کفیت ویکھیے ہائے ایمان دی مضبوطی ویکھیے تے حضرت عبداللہ بن عمر اللہ اکبر حیران ہو گئے تے کافی دیر تک یہ جملہ اپنی زبان تے جاری رکھے آئین اللہ سونیا میرا مالک تے نہیں ویندا میرا اللہ اکبر رب تے ویندا پیا اللہ اکبر اے بات گئی نا اللہ اکبر ویلا گزریا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ سفر تو واپس حضرت عبداللہ بن عمر انج کر کے مدینے پہنچ جام دینے اللہ اکبر اندے مالک نل جا کے گفتگو کر رہی ہے حضرت عبداللہ بن عمر نے یہ ساریاں بکریاں خرید لیاں نے اللہ اکبر حتیٰ کہ بکریاں بھی خرید لیاں اللہ اکبر تے اندے مالک کولو اس غلام نو بھی خرید لیا اس بکریاں دے چرواہے نو بھی خرید دیتا اللہ اکبر خرید لے آئے تے میں صدقے جاواں حضرات نے نبی دے صحابہ دے دل حضرت عبداللہ بن عمر فرمان دینے میں تیرے مالک کو بکریاں بھی خرید لیاں نے میں تیرے مالک کو تینوں بھی خرید لے آئے سبحان اللہ تے حضرت عبداللہ بن عمر فرمان دینے او جا نبی دیا پیارے صحابیہ اے بکریاں میں تینوں تحفے چے دے رہا تے میں تینوں اپنے اللہ اکبر تینوں خرید دیا ہے جا میں تینوں آج تو بعد آزاد کر دیتا ہے سبحان اللہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے آئے بکریاں بھی دے دیتیاں سونیاں تحفے اندر واپس دے دیتیاں حتیٰ کہ مالک لو خرید کے اس غلام نو آزاد بھی کر دیتا ویکھ لے نبی دے صحابہ دے ایک دوسرے واسطے حضرات کس طرح ترس کھایا کر دے اور کس طرح اللہ اکبر چاہے پوک ہوندی پیاس ہوندی چاہے جڑا بھی سما ہوندا نبی دے صحابہ اپنے دل اللہ اکبر اپنے رب نال لگا کے رکھ دے اللہ اکبر مینوں یاد آیا حضرت عبداللہ بن عمر فرمان لگے او پیاریا تو روزہ کیوں رکھے ہے اینی شدت دی تے کہن لگا پیاریو میں اینا دنہ ویچ اپنے رب دی ملاقات دی تیاری فرما رہا اے او نبی دے صحابہ نے اور اونا دے دل دی کفیت ہے اللہ اکبر دعا کرو اللہ ساڑھے دلان دی بھی کفیت ایسی بنا دے اللہ اکبر
اے او نبی دے صحابہ جنہ دے دل دی کیفیت ہوندی کہ ایک دوسرے نال محبت کرنی ہے، ایک دوسرے نال پیار کرنا ہے۔ حضرات ساڈے دل دی کیفیت کسی ہے، اونا نبی دا کلمہ پڑھیا اور اونا دے دل صاف ہو گئے، اونا آقا دا کلمہ پڑھیا، اونا دے دل وچوں قدورتاں مک گئیاں، اونا نبی دا کلمہ پڑھیا، اونا دے دلاں چوں حسد مک گیا، اونا نبی دا کلمہ پڑھیا، جڑے ایک دوسرے دے خون دے پیاسے سن او جاناں دے محافظ بن گئے، اونا نبی دا کلمہ پڑھیا، یتیماں نال پیار کرن لگ پے، اونا نبی دا کلمہ پڑھیا، بیواں نال محبتاں کرنیاں لگ پے، اونا نبی دا کلمہ پڑھیا، ہمسایاں نال پیار کرن لگ پے، اونا نبی دا کلمہ پڑھیا، حضرات مسافراں نال محبت کرن لگ پے، اونا نبی دا کلمہ پڑھیا، اپنے نال پیار کرن لگ پے، اونا نبی دا کلمہ پڑھیا، بیٹیاں نو زندہ رکھن لگ پے، اونا نبی دا کلمہ پڑھیا، ایک دوسرے دے حقوق اللہ اکبر وقف کرن لگ پے، اونا نبی دا کلمہ پڑھیا۔ حضرات رحماء بینہم ایک دوسرے واسطے نرم ہو گئے، این صحابہ دے دل کاش کدی تو تنہائی دے اندر بہ کے آئے جناب اپنا منہ گریبان چپا کے کدی سوچے تے صحیح جس نبی دا کلمہ ابو بکر نے پڑھے ہوئے میں بھی اس نبی دا کلمہ پڑھے ہوئے۔ اللہ اکبر، کون؟ حضرت ابو بکر کون؟ رضی اللہ تعالی عنہ۔ میں پڑھ رہا سا، اللہ اکبر، اے او حضرت ابو بکر نے کہ جیڑے اللہ نو یاد کر کے مسلسل رویا کر دے، مسلسل رویا کر دے، اللہ نو یاد کر کے اور اپنی آخرت نو یاد کر کے مسلسل رویا کر دے۔ اگر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا آخری وقت ویکھیا جائے تے بیٹی کہہ رہی ابا جان گھر اندر نویاں چادراں نہیں۔ حضرات اے او نبی دے صحابہ نے جنہ دے دل دے اندر ایمان تے پختہ ہے، رب کعبہ دی قسم ہے، چاہے غریبی ہے چاہے امیری ہے، پر نبی دے صحابہ دے دل نہیں ڈولے۔ پر میں افسوس نال کہنا چاہاں گا آج جناب کوئی غربت اندر ہے، اللہ اکبر، آمدہ میں غریب ہاں، مینوں کوئی لوڑ ہے نماز پڑھن دی، نماز وہ پڑھن جینا کوئی مال ہے، اللہ میری توبہ۔ حضرات اللہ دی طرفوں مال و دولت ایک آزمائش ہویا کر دیے، کسے نو رب دوتا دے کے آزماندہ ہے، کسے کو رب کھو کے آزماندہ ہے۔ حضرات جڑا بندہ کامیاب ہو جائے اللہ اندے نے فبشر الصابرین، او خوشخبری ہوندے واسطے جنت ہے۔ اللہ اکبر، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، ٹائم کافی ہو گیا ہے، میں اس بات نو سمجھانا چاہنا کہ او نبی دے صحابہ نے جنہ دے دل دی کفیت ہے ایک دوسرے واسطے اپنے واسطے نرم نے اور کفار واسطے سخت نے۔ حضرات کون نبی دے صحابی؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ۔ حضرات بات نوٹ کرنے والی ہے، کسے نے اونا کو پوچھیا جناب عمر جی آیا کہ تواڈا بیت المال چے کنا کو حق ہے؟ حضرت عمر فرماندے نے رضی اللہ تعالی عنہ، فرماندے نے بیت المال دے اندر میرا اینا کو حق ہے کہ 2 جوڑے، ایک سردیاں واسطے ایک گرمیاں واسطے اور 2 چادراں، ایک حج واسطے گمرے واسطے۔ حضرات اے او نبی دے صحابی نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ جدو خلافت دا دور آیا اللہ نے کامیابیاں عطا کی تھیاں، اے او نبی دے صحابہ نے اللہ اکبر حضرت امیر المومنین ہائے لباس پائے اللہ نے کامیابیاں دیتیاں نے۔ حضرات 12 ٹانکے لگے نے، اے او نبی دے صحابہ نے اونا اے نہیں ویکھیا ساڈے کپڑے کیسے نے، ساڈا کھان پین کیسا ہے، رب کعبہ دی قسم ہے
نبی دے صحابہ تے او صحابہ نے جنہاں شیب ابی طالب دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال جیل کٹی ہے، حضرات درختاں دے پتے کھا کے گزارا کیتا ہے، پر رب دی محبت اندر فرق نہیں آیا، آقا دی محبت اندر فرق نہیں آیا۔ اینے نبی تے صحابہ حضرات اسی دن رات رب دا کھانے بھی ہاں اور تکبر بھی کرنے ہاں، دن رات اسی رب دا پینے بھی ہاں۔ کدی سوچیا کر تینو رب کنا کو کھان لو دیندا ہے، کدی ریڑی والے سوچیا کر جڑا تو پھل لا کے کھلوتا ہونا ہے اے پھل دا مالک کون ہے؟ اگر اے پھل نہ دیندا تو کس طرح کھڑا ہو سکدا سے؟ تینو رب لتاں نہ دیندا تو کس طرح کھڑا ہو سکدا سے؟ تینو رب زبان نہ دیندا کس طرح آواز لگا سکدا سے؟ تینو رب دماغ نہ دیندا کس طرح حساب لگا سکدا سے؟ اور جس رب نے تینو کمال واسطے بھی دیتا، تینو رب نے شعور بھی دیتا، اور ایسا انسان رب دا شکر ہے کہ اس رب دا شکر ادا کرنے واسطے مسجد سے نہیں آ رہے۔ پر او نبی دے صحابہ حضرات سردیاں گرمیاں دے اندر ٹھٹھر دے پانیاں دے اندر برفیلی علاقیاں دے اندر رب کعبہ دی قسم نبی دے صحابہ نے نہ جنگاں تو پیچھے ہوئے نے، نہ نبی دے حکم تو منہ موڑے ہے، ہر وقت نبی علیہ السلام دے قدمہ دے اندر اللہ اکبر اپنا اللہ اکبر سر سرتے حکم دا تاکہ آقا دی کتے مخالفت نہ ہو جائے۔ حضرات بڑے افسوس نال اس بات نو میں دہرا رہے ہیں کہ آیا کہ صحابہ دے دل اننے پیارے کہ جنہ بارے رب نے قرآن اندر اعلان فرمایا اساں بھی تو اسے نبی دا کلمہ پڑھے ہے۔ اللہ اکبر، ساڑھے دل اننے سخت کیوں ہو گئے نے؟ اس واسطے آؤ صحابہ دی سیرت نو اپناؤ تاکہ اللہ بھی راضی ہو جائے۔ میں صدقی جاواں او صحابہ نے جنہ بارے رب نے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ نے اعلان کر دیتا ہے۔ اللہ فرماندے نے اے میرے تے راضی نے۔ اللہ اکبر، اللہ آمدے نے میں انہاں تے راضی ہو گیا۔ حضرات کیوں نہ ہوندے؟ کیونکہ انہاں دے دل انتہائی پیارے سن، انہاں دے دل انتہائی محبت بھرے سن۔ آج کی ہے اللہ نے کسی نے ذرا عزت دے دیتی ہے تو جناب کوئی سلام لین نو گوارا نہیں کردا۔ اگر کسی نے رب نے مال دے دیتا ہے اللہ میری توبہ تے مالدار ماڑے نو سلام کرن واسطے تیار نہیں ہوندا۔ اے سونیا ساریاں چیزاں جڑیاں نے اللہ اکبر وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ، اے ساریاں چیزاں اللہ دے اختیار اندر نے۔ تے جدو بندہ اس چیز نو سمجھے نا کہ سارا کچھ تے اللہ دے اختیار اندر ہے، میں کی شاواں آخر مٹی دا ڈھیر بن جانا ہے۔ جدو انسان اتنا چیزیں نو سمجھدا ہے حضرات پھر اللہ دے ہاں ان دا دل صاف ہو جاندہ ہے۔ اللہ کو دعا ہے اللہ صحیح معنی اندر اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو